بسم الله الرحمن الرحيم. اللہ دے ناں نال شروع، جیہڑا حدوں مہربان، بہت رحم والا اے۔ لا أقسم بهذا البلد. نہیں میں قسم چکدا ایہہ شہر مکہ دی۔ وأنت حل بهذا البلد. تے تسی ایہہ شہر وچ رہن والے ہو۔ ووالد وما ولد. تے قسم ای پیو یعنی ابراہیم دی، اوہدی اولاد دی کہ تسی ہو۔ لقد خلقنا الإنسان في كبد. بلا شبہ، یقیناً انسان نوں اسی بڑی مشقت وچ پیدا کیتا۔ أيحسب أن لن يقدر عليه أحد. بھلا اوہ گمان کردا اے کہ ہرگز اوہدے تے کوئی وی قابو نہ پا سکے گا۔ يقول أهلكت مالا لبدا. اوہ کہندا اے بھئی میں ڈھیری مال برباد کر دتا۔ أيحسب أن لم يره أحد. بھلا اوہ سمجھدا اے بھئی اوہنوں کسے نہیں ویکھیا۔ ألم نجعل له عينين. بھلا اسی اوہدیاں دو اکھاں نہیں بنائیاں؟ ولسانا وشفتين. تے زبان تے دو بلھ۔ وهديناه النجدين. تے اسی اوہنوں دو واضح رستے سمجھا دتے۔ فلا اقتحم العقبة. فیر اوہ اوکھی گھاٹی وچ نہیں کدیا۔ وما أدراك ما العقبة. تے تسی کی جانو بھئی اوہ اوکھی گھاٹی کی اے؟ فك رقبة. اوہ کسے دی دھون چھڑانا اے۔ أو إطعام في يوم ذي مسغبة. یا بھکھ والے دن وچ کھانا کھوانا اے۔ يتيما ذا مقربة. کسے رشتے دار یتیم نوں۔ أو مسكينا ذا متربة. یا مٹی چ رلدے مسکین نوں۔ ثم كان من الذين آمنوا وتواصوا بالصبر وتواصوا بالمرحمة. مڑ کے اوہ اوہناں لوکاں وچ ہووے جیہڑے ایمان لے آئے تے اوہناں اک دوجے نوں صبر دی تاکید کیتی تے اک دوجے نال ہمدردی دی تاکید کیتی۔ أولئك أصحاب الميمنة. اوہی لوک سجے ہتھ والے نیں۔ والذين كفروا بآياتنا هم أصحاب المشأمة. تے جیہڑے ساڈی آیتاں دے منکر ہوئے، اوہی منحوس کھبے ہتھ والے نیں۔ عليهم نار مؤصدة. اوہناں تے بند کیتی ہوئی اگ ہووے گی۔